اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن مہدی علیہ السلام صلوات مساوات اللیل والنہار ولی اللہ وتمتع وفتحات اللہ واجل فرجات اللہم صلی علی محمد و آل محمد صلوات پڑھو سارے مل کے بلند آواز میں دعا ہے سرکار دے دربار تساں تمام مومنین دا شیعہ سنی سیدہ امتیاں دا اس پاک مقام تے تشریف لایا پڑھن والے صاحبان دی پڑھائی بانیاں دی محنت تے میں ناچیز دی نوکری مولا اپنی بارگاہ وچ منظور فرماوے اس ذکر دے صدقے چ مولا انہاں خانداناں نوں ہمیشہ آباد و شاد رکھے اس کوشش دا سرکار اجر عظیم عطا فرماوے جتنے انہاں دے بزرگ عزیز اس جہان تو چلے گئے اس ثواب انہاں دی روح نوں پہنچے مولا انہاں دے درجات بلند فرماوے سارے دعا فرماؤ قائم آل محمد سرکار دا ہن جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل دا فیصلہ ہوئے اس صف ماتم اور ذکر دا وارث بادشاہ ہن آپ تشریف لے آوے سرداراں دے وہڑے وصف ہومن نعرہ تکبیر جتنے حضرات تشریف فرماؤ کوشش کرو سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سب بولو نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک مخدومہ دے دشمن تے لعنت دعا جہانہ دی پاک سین دے دشمن تے لعنت صلوات سارے صاحبان اونچے آواز نہ پڑھو اجازت ہے جی میں نوکری شروع کریں گے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ شکرا جمیلا وحمدا کثیرا صلوات الذی خلق الانسان من نطفة امشاج نبتلی فجعلناه سمیعا بصیرا صلوات ثم هدوا طريق الوعد وسبيل الرشاد وإماء شاكر وإماء كفور مل کے درود پڑھو مسکینم و یتیمم و وسیرا و ہاتھ بلند کر کے نعرہ حیدری اموی تیور دے ڈاراں تے جڑا پر شوباز نے کھولے بسم اللہ کراں یا علی کیا بات ہے تواڈی بہت سونے انداز نال کائنات دے وارثاں دا ذکر پہ سن دے مولا تھوڑا بادشاہت رکھے ایک ربائی اس دے بعد قصیدہ جنہ گھراں تے علم عباس لگے ہیں جڑے حلقے دے ماتمیوں تواڈے تے اپنی مرشد عباس دا صفین دے میدان شملہ ربائی دی شکل سنانا چاہنا توجہ دی دعوت ایک پیادہ ہوں
اموی تیور دے ڈاراں تے جڑاں پر شوباز نے کھولے کائنات انگشت بدندہ تھی گئی افلاک چ پہ گئے رولے بولو یار کائنات انگشت بدندہ تھی گئی افلاک چ پہ گئے رولے کیڑی گل دے سارے آدن او غازیہ میدان گئے روح بولن ہولے ہولے معلوم تھی دے کل دنیا دی آج موت باز دے کل واہ واہ ایکو دے تھوڑی بسم اللہ لمبی ہو جائے گی پھر وہ حاجی والی بسم اللہ دوبارہ پڑھا چلو ٹھیک ہے ایک ربائی دا ہوگا چلو میں آخ دینا او غازیہ میدان گئے روح بولن ہولے ہولے معلوم تھی دے کل دنیا دی اج موت عباس دے کول بسم اللہ یا علی کیا بات ہے تواڈی بانی مجلس باوے راندا حکم میں بڑے ہی وہ پیار کر دینے انہاں دا حکم ہے ایک ربائی دا چلو بھی پڑھ دینا میں بسم اللہ کراں مالک تانوں سلامت رکھے مالک تانوں سلامت رکھے حاج دا موقع ایک چوتھے امام سردار صلوات پڑھ لو سارے بسم اللہ کراں حاج دا موقع سرکار دے کول چوتھے امام سرکار دے کول ایک صحابی بیٹھا ہی جڑا ویکھیا دے مولا ویکھو نا یہ اس باری حاجیاں دا کتنا سارا رش ہے کتنے سارے حاجی کعبے دا طواف پہ کر دیں سرکار فرمایا صحابی یہ جڑے کعبے دا طواف پہ کر دیں تین حاجی لگ دیں تو جو میرے پاس ہے بڑی قیمتی ربائی آدھا ہاں مولا ویکھو تا صحیح کتنے سارے حاجی کعبے دا طواف پہ کر دیں سرکار فرمایا صحابی میرے قریب آ صحابی قریب آیا سرکار نے ہاتھ دراز کیتا فرمایا میریاں دو آنگلیاں چوہے صحابی نے ڈٹھا صحابی دے چہرے دا رنگ زرد سرکار فرمایا ہون کے ڈٹھئی آدھا مولا 4 یا 5 بندے نے باقی تے سارے حیوان طواف کر دیں جاگ دے پہ ہو 4 یا 5 بندے نے باقی تے سارے حیوان طواف کر دیں سرکار فرمایا صحابی میری گل کن کھول کے سن لے جدے دل وچ میرے دادے علی دی ولا نہیں ہوندی وہ انسان نہیں ہوندا حیوان ہوندا ہے بسم اللہ باز دے بڑی قیمتی ربائی جیسا حکم ہے عبداللہ نامی ایک بندہ اس دا کام آئی کہ جڑے حاجی کعبے دا طواف کر کے واپس آندے ہیں یہ انہاں حاجیاں نو لٹدا آئی انہاں نو لٹن دے بعد عبداللہ اعلان کردہ آئی مینوں جنت ضرور مل سی میں پکا جنتی ہاں ایک بندے پوچھے عبداللہ تین پتہ ہے کہ حاجیاں لٹنا کیڑا وڈا گناہ ہے تے تو انہاں نو لٹ کے آدھے مینوں جنت ضرور مل سی میں پکا جنتی ہاں اس گل دی سمجھ نہیں آئی عبداللہ اس دے پاسے دے کے آدھا آ تینوں سمجھاواں اس بندے دے پاسے دے کے آدھا گل راز دیئے جڑی تو پوچھنے میرے دل کو ملے آ چینے میں نوکر ہوں در پاک دا ہاں جتھے جھک دی کل دارین اس بندے دے پاسے دے کے آدھا تے میں لٹنا یا علی بسم اللہ کیا بات ہے تواڈی سلامت رہو زیادہ تو زیادہ ذکر اور محبت سرکار تواڈے نصیب فرما باریاں دی محنت مولا رنگ لاوے 2 قصیدے مناسب جا وقت ذکر مسائل اہل سنت دے ایک نعت خان ہے بابا جی فخر عباس تابش انہوں نے قصیدہ چاچا جی پڑھے پاک مخدومہ دی شان تے
اہل سنت ہو کے انہاں پاک مخدومہ دی شان وچ ایسا کمال قصیدہ پڑھے میں بڑا پسند ہے تو میرا دل چاہتا ہے میں سناواں جناب صلوات پڑھو سارے بلند ایکو ایک نعرہ بھی کھلے دل نال نجف دیوالی زہرا تیرے پتراں دے بسم اللہ کریں پوری توجہ سیدہ تیرے پتراں دے احسان بتیرے نے سیدہ تیرے پتراں دے فرد ثانی زہرا تیرے پتراں دے احسان بتیرے نے زہرا تیرے پتراں دے احسان بتیرے نے اسلام تے جو کیتے او دان بتیرے واہ واہ بسم اللہ کراں آباد شاد رہو فخر باز تابی ہے اہل سنت لکھدا کی پیا ہے پوری توجہ نال شعر سننا وہ لکھدا ہے آیا ہے خدا واللو قرآن کلا آیا ہے خدا واللو قرآن کلا پر زہرا دے گھرانے وچ قرآن بتیرے اللہ جانے کیڑی گل تے تساں بولنا یار آ جاؤ میں بسم اللہ کراں کیا بات ہے تواڈی اچھا وہ پڑھی بسم اللہ کراں چلو سنیا تساں بڑا سونا اگلا شعر پڑھ دے ماں انہیں ذہن چ رکھیا ہے اہل سنت تے لکھدا کی پیا تواڈی محبت واسطے شعر پڑھن لگا جڑے بندے ہلکے دے ماتمی ہوں یا جڑا بندہ دعویٰ کردا ہے میں ماں دی جھولی چوں سرداراں دا ذکر سندا ہونا شعر پوری توجہ نال سماعت فرماونا ہے اہل سنت لکھدا کی پیا ہے اکبر دی اذاں ورگی دیسی نازا کوئی اکبر دی اذاں ورگی دیسی نازا کوئی نت دین مسیتاں وچ آزان بتیرے واہ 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 بسم اللہ آباد رہو سلامت رہو ایک قصیدے دا ایک شعر اس دے بعد حکم دی تعمیل دا ایک شعر تے بالکل مناسب جا وقت ذکر نسا ہے دل چاہتا ہے جناب میں قصیدہ سناواں ملیکۃ العرب سین دی شان دا محسنہ دین محسنہ اسلام جناب خدیجۃ الکبریٰ اللہم صلی اللہ دین تے بڑے بڑے آسان نے اس مخدومہ دے عرب دے چوکھے بندے مقروض ہیں جناب خدیجہ دے جس نے اعلان کروائے کہ جس میرا قرضہ دینا ہے آؤ محمد عربی دا کلمہ پڑھ دے آؤ تے قرضہ معاف اس مخدومہ دی پاک شان اردو زبان دے بڑے آسان جشیر تھوڑا جا بھی خیال کرسو انشاءاللہ بڑا لطف آسی سلوات مل کے پڑھو میں قصیدہ سناؤں اوڈے منہ کرو پانی انا کار بیڑنو ایک نعرہ بھی کھلے دل نال نجف دے والی دے ہند پیادہ اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے اسلام کی ملکہ اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے جتنا بزرگ عزیز بھائی شیعہ سنی حضرات تشریف فرماؤ سرد ثانی کے دور
اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے اسلام جہاں بھی ہے وہاں اس کی حکومت ہے اسلام کی ملکہ ہے بسم اللہ کراں ایک جگہ سیٹ کر دو ایک جگہ سیٹ کر دو اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے نہیں بولنا تساں اجے چپ بیٹھے ہو تساں بولنا تو میں چھڈنا ہے اسلام کی ملکہ ہے شہزادی عصمت ہے اسلام جہاں بھی ہے جتھے جتھے بھی کوئی دین دا ٹھیکے دار بنیا ودا ہے نا حکومت اس مخدومہ دی ہے اس کی عظمت کیا بتلاؤں میں الفاظ کہاں سے لاؤں میرے کو الفاظ ہی نہیں جو میں مخدومہ دی شان بیان کرا شعر سننا نیاز ہے اس کی عظمت کیا بتلاؤں میں الفاظ کہاں سے لاؤں جناب خدیجہ الکبریٰ دا تعارف شیر چرپا کردہ شوہر بھی ملا ایسا جو دین کا بانی ہے داماد علی جیسا حسن کی نانی ہے جاگو تو صحیح نا جاگو تو صحیح نا بسم اللہ کراں کیا بات ہے تواڈی میں بسم اللہ کراں بسم اللہ کراں آباد و شاد رہو اس کی عظمت کیا بتلاؤں میں الفاظ کہاں سے لاؤں جناب خدیجہ الکبریٰ دا تعارف شیر چرپا کردہ شوہر بھی ملا ایسا جو دین کا بانی ہے داماد علی جیسا حسن کی نانی ہے شوہر بھی ملا ایسا جو دین کا بانی ہے داماد علی جیسا حسن کی نانی ہے دکھلاؤ کوئی ایسی جو میں طہارت ہے دکھلاؤ کوئی ایک پوری توجہ ہے یہ بی بی ہے وہ جس کی ممنون رسالت ہے بسم اللہ اور تیز ہو بسم اللہ کراں کافی دیر ہو گئی مینوں پڑھ دیاں کافی دیر ہو گئی مینوں پڑھ دیاں جیڑا بندہ بولیا نہیں سر چاہے ویکھے میرے پاس شعر میں پڑھنا ہے انصاف تساں کرنا ہے سوال پیدا نہیں ہوندا شعر دی پہلی سطر میں آکھاں بندہ چپ رہ جائے آیا مجلس سنن ہوئے کدائیں ہور نہ ہوئے توجہ دی دعوت دے کہ شعر پڑھنا چاہنا دکھلاؤ کوئی ایسی جو ام طہارت ہے یہ بی بی ہے وہ جس کی ممنون بولو نا یار ہاتھ بن چھڑے جے بولو ممنون رسالت ہے جناب خدیجہ الکبریٰ دا تعارف شروع کیتا ہے بابا جی تو لے کے اینڈ والے بندے تک وکھرے جے رانگے پہلی سطر تے توجہ ونڈ ہو جاسی وکھرے جے رانگے جناب خدیجہ الکبریٰ دے تعارف وچ شیر چرپا کردہ تھا وہ بیگنی جس نے بس نام خریدا ہے اس بی بی نے دولت سے اسلام خریدا واہ واہ بسم اللہ میں بسم اللہ کروں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں آباد و شاد رہو شعر سننا ونڈ کرنا پھر بولنا توجہ دی دعوت دے کے جناب خدیجہ الکبریٰ دے تعارف شعر چرپا کردہ تھا وہ بیگنی جس نے بس نام خریدا ہے اس بی بی نے دولت سے اسلام خریدا ہے وہ بیگنی جس نے بس نام پوری خریدا توجہ بھائی جان بابا جی اس بی بی نے چاچا جی دولت سے سنا اسلام خریدا ہے اسلام تو زہرا کی مادر کی عنایت ہے اللہ جانے کیڑیاں گلاں تے بول دے ہو یار اللہ جانے کیڑیاں گلاں تے بول دے ہو بڑا
تو زہرا کی مہدر کی عنایت ہے احسان بھلا دینا ملا کی تو عادت اسلام کی برکت بسم اللہ یار آباد رہو جی تسی جیو آباد رہو مالک تو سلامت رکھنا تو حکم دی تعمیل اچ میں سیدھے دا ایک یا دو شعر اس کے بعد مناسب جواب ذکر ہے اتنے وہی وڈا ہوتا ہے جڑا اندروں صاف ہے ٹھیک ہے چلو نواں علاقہ ہے دور آئے ہیں گھر تو لیکن گل میں حق دی کر رہا اتنے وہی وڈا جے جڑا اندروں صاف ہے جڑا سائیاں نال مخلص ہے ٹھیک ہے تو میں قصیدہ سنا لگا مومن سارا دن مجلساں سنتے ہیں ساریاں راتی تھکدے نہیں بار محسوس نہیں کرتے سادی زبان چو آکھاں تے بابا جی مومن رجدے نہیں کیوں نہیں رجدے کیونکہ ذکر سرداراں دا ساڈے روح دی غذا ہے تے مومن کیوں نہیں تھکدے کیوں نہیں رجدے کیوں نہیں بار محسوس کرتے اس لیے میں نے پنجابی زبان دا بزرگاں دا قصیدہ سناون لگا سلوات مل کے پڑھو میں شروع کراں جی ایک نعرہ بھی ہوئے کھلے دل نال نجف دے والی دا نام دا مل تعمیل پیاداں وکھرا نشا ہے جگ تو سیداں دی نوکری دا وکھرا نشا ہے جگ تو سیداں دی نوکری دا وکھرا نشا ہے جگ تو سیداں دی نوکری دا وکھرا نشا ہے جگ تو پردسانی تکور جتھا حلالی موالی تشریف فرماؤ لگ سی پتا حشر نو لگ سی پتا حشر نو کی مقام جعفریدہ اکھڑا کر کے حیدر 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 ہاتھ بلند کر کے حیدری بسم اللہ کراں کیا بات ہے تواڈی مل کے میں بسم اللہ کروں وکھرا نشا ہے جگ تو سیداں دی نوکری دا ایک نایاب نگینہ ہے جیو تسی آباد رہو نایاب نگینہ ہے بابا جی ایک قیمتی گوہر ہے جس دا بدل ہی کوئی نہیں انہاں سرداراں دی نوکری دا بدل ہی کوئی نہیں اس زمانے چ شیر چرپا کردا ہے انہاں دی نوکری تو بن دن کتب کلندر بن دے نے نا او جڑے منہ بڑا کے بیٹھے ہو پتہ نہیں کیوں تواڈے منہ بڑے ہوئے سرداراں دے ذکر وچ انہاں دی نوکری تو بن دن کتب کلندر منہ سونا بنا کے بولو او پیچھے میرے بیٹھے داد دیو یا نہ دیو اپنے جیا سڑیں دیں کتہیر والے یہ مور مسور بلال سنیے ویکھو دماغ پھر ویکھو دماغ پھر ایسے آج دے مولوی دا وکھرا نشا ہے جگ تو سیداں دی نوکری کراں آباد رہو آخری شعر اور نتیجہ شعر جس واسطے قصیدے دا حکم ہویا ہے آخری شعر اور نتیجہ شعر توجہ دی دعوت دے کے پیاداں پاکاں دا صدقہ ہو میں منظور کل دعاواں پاکاں دا صدقہ ہو میں منظور کل دعاواں یا علی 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 کر ٹل ویسنی بلا مارو
जन्नती माहौल विच भी माशर वाले दे जन्नत जन्नती माहौल क्या हर पासे शोर सी हर केड़ा सी नाराए हैदरी बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी मैं आख देना पाकां दा सदका हर दुआ इन्हां दे सदके च कबूल होंदी है इत्थे आके जेड़े मुंह वटा के बह जांदे हो कदी सोहना मुंह बना के इन्हां कोलों कुछ मंगो ते सही सच्चे दिल नाल साडे मंगने च फर्क हो सकदा है मंगो तो सही सवाल ही नहीं पैदा होंदा वो लभे ना इन्हां सरदारां कोलों जो मंगिए शेर पढ़ना चाहना पाकां दा सदका आबाद रहो सलामत रहो हथ बन के एक या दो बैन करन दी इजाजत चाहांगा जेड़े इस ख्याल ते टुर रहे हो जो सैयद बेमौसम हो जड़े अपने वतन ते बह के बेवतना दे गम में रोवन वाले मोमना एक गल का जवाब दो मैं बंद पढ़ा जिवें बजुर्ग पढ़ते हैं चेलम कितने दियां बाद होंदा है सारे जवाब दो ना 40 दे ते मुर्शदादी कड़ा वाली है मैं बिस्मिल्लाह यो गल ज़हन च रखिया है मैं बंद पढ़ना चाहता अर्ज प्या करेंदा जड़ा 12 मील रियासत विच सदके मैं बिस्मिल्लाह करा जेड़े रो गए हो जिन्हां दी आह निकल गई दिल चाहता वा चाख जिन मेरे पास ख्याल मेरे पास साइयां दा फरमान है साडे गम में चिवें रो जिवें चविच परदादार यारां दी रात रोनियां अर्ज प्या करेंदा जड़ा 12 मील रियासत विच ते आए 3 महमल शुरफा दे दिखता है तू और दे मंज़िल तो वो अकबर दा शहर आबाद नाशे छोड़ के गई आई ना गल समझे ओ तहजीब दी मलका रो आखिर ते जरा महमल रोक सजा दे मासे गर्दी ही गश कर गई है वो कर तेरा दर बाया बिस्मिल्लाह करा मौला मुकान मंजूर फरमावे जी जी कोई ज्यादा नहीं एक लफ्ज और चाख पहुंच गई है भिरा दी जरीत गल ला क्या दी मुसाफरा बहन दा सलाम होवी सैयद फरमाते ने बिस्मिल्लाह जी आई बाजारां चो गुजर आई है दरबार ने भाई नहीं हाँ मेरा वीर सरकार फरमाते ने किवें निभदी रही है गल ला क्या दी चंगी गुजर गई है कोई और शाम होवी ता बहन हाजिर मैं सदके जावा मैं बिस्मिल्लाह करा
سرکار فرمیندن کوئی حکم نہیں میرا دل چاہتا جی تو کچھ میرے کولو مانگتے میں تینوں دیواں چونکہ عرصے دے بعد رل رل کے میرے کول پہنچی ہیں بہن میرا مدت دے بعد موکھے ملے ہیں دل چاہتا تو کچھ منگے ہاتھ میں دیواں گل نہ لا کے دی اچھا جے میں منگنا تا دولت زردہ سوال شبیر فرمیندن جو دل نہیں مانگتے جو مرضی یہ یاک گل نہ لا کے دی منگسا میں پیچھے پہلے میں نو اے فرماؤ نانے دی شکل والا سونا بچڑال اکبر کتنا ہے سید فرمیندن میرے پاسے دنال تے 6 مہینیاں دا مجاہد علی اصغر آواز آندی ہوئی میرے کول گل نہ لا کے دی حکم جو فرمایا جو ضرور مانگ علی اکبر جو پاسے دنال علی اصغر بھی کول اگر میں منگنا تا کئی خبر ہوئی میڈی جوڑی دی تے میڈا ویر حسین گیورے کیشہ رتڑے اے بچ دفن کتے وہ ہویا شہر تڑے ہے تو دور بسم اللہ کر اگر میں منگنا تا کئی خبر ہوئی میڈی جوڑی دی تے میڈا ویر حسین گیورے کیشہ تڑے اے بچ دفن کتے وہ ہویا شہر تڑے جی جی صدقے جامع جی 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 واقعا میں بسم اللہ کراں کئی خبر ہوئی میڈی جوڑی دی تے میڈا ویر حسین گیورے کیشہر تڑے ہے وچ دفن کتے وہ ہویا شہر تڑے ہے تو دور کیا کیا تھوڑا لگا او نو ملا تو میں کو سڑیا نے تے پر ماہانے مجبورے